علیکم، میں ہاں راول راڑ تے تسی ویکھ رہے ہو ویلے دی گل۔ اج دی اس بیٹھک وچ اسی گل کراں گے کل گڑھی خدا بخش وچ ہوئے جلسے دے حوالے نال۔ تے اج اس جلسے تے ردعمل دیندے ہوئے جرنیلی ڈھولچی تے ساڈے خلیفے دے شیخ چلی، فواد چوہدری، شبلی فراز تے فیصل واڈا دی ردعمل بارے گل کراں گے۔ اس توں پہلاں کہ میں تفصیل نال گل کراں، اپنے اوہناں ساریاں ویراں نوں جیہڑے نویں ویکھن والے نیں یا جنہاں ہالی تک میرا چینل سبسکرائب نہیں کیتا، اوہ میرا چینل وی سبسکرائب کر لین تے نال ہی گھنٹی وی وجا دین تاکہ میرے ولاگ دے نوٹیفکیشن اوہناں نوں ویلے سر ملدے رہن تے اوہ ویلے سر ویلے دی گل ویکھ سکن۔ اج دی ویڈیو تسی پوری ویکھنی ہے۔ اگر پوری نہ ویکھی تے تہانوں سمجھ نہیں آنی، کیونکہ میں نوٹس کیتا ہے کہ 8 توں 10 منٹ دی ویڈیو وی ہے تے اس the average ویورشپ جیہڑی ہے اوہ 6، 6.5 منٹ آندی ہے۔ اس دا مطلب ہے کہ تسی 3-4 منٹ دی ویڈیو سکپ کر دیندے ہو۔ گڑھی خدا بخش دے مکین، سیاست دے مزاحمتی کردار تے مزاحمتی صوفی، یعنی سیاست دے بلھے شاہ ذوالفقار علی بھٹو، سندھڑی دے شہر قصور گڑھی خدا بخش وچ مدفون۔ ذوالفقار علی بھٹو نے پاکستانی سیاست دے وچ جیہڑا علم بلند کیتا اور فیر اس دا مان رکھن لئی جس طرح اپنی جان تک وار دتی، اج اس علم نوں پاکستان دے سارے سیاستداناں اپنے ہتھ چ لے کے اک مٹھ ہو کے بلند کر دتا ہے۔ یعنی سارے سیاستدان گڑھی خدا بخش دے اوہناں مستاں دے ویہڑے وچ جرنیلاں دی سیاست دا نماز جنازہ پڑھا دتا، جس نوں ویکھ کے سلیکٹر تے سلیکٹڈ دوویں کنب گئے نیں۔ اس موقع تے مولانا عبدالغفور حیدری ہوراں نے اپنی بے نظیر بھٹو نال ہوئی ملاقات دا واقعہ سنایا۔ اور یہاں تک کہہ دیا، پیپلز پارٹی کے دوستو، میں آج تمہیں بتا رہا ہوں، یہاں تک انہوں نے فرمایا کہ حیدری صاحب، مجھے معلوم نہیں کہ پھر میری اور آپ کی ملاقات ہو جائے، کہ وہی ہماری شاید آخری ملاقات تھی کارساز والی، دوسری ہماری ملاقات نہیں ہو سکی۔ اس کو پتا تھا کہ جن قوتوں نے ان کو شہید کرنے کا فیصلہ کیا ہے، شاید وہ اپنی اس شیطانی عمل میں کامیاب ہو جائیں، اس لیے وہ اپنے ساتھیوں سے اس طرح کی باتیں کرتی تھی۔ یعنی دلیر پیو دی دلیر دھی، جس نوں عورت ذات ہوندے ہوئے اس گل دا یقین سی کہ اوہنے قتل ہو جانا ہے، پر اوہ ڈری نہ تے اپنے پیو دا اوہ علم اوہنے اس طرح بلند کیتا کہ اوہنے اپنے پیو دے نقش قدم تے چلدے ہوئے اپنی جان تک وار دتی۔ ایہناں سیاسی پارٹیاں دے اتحاد پی ڈی ایم بارے سلیکٹراں ولوں نصب کیتے ڈھولچی عمران خان تے اوہدے حواریاں جس طرح پروپیگنڈا شروع کیتا ہویا سی کہ پی ڈی ایم وچ اختلاف نیں، پی ڈی ایم وچ شامل ایہناں پارٹیاں دے اختلاف دا تے سارا زمانہ گواہ ہے، پر ایہناں دے وچ جیہڑا اتحاد دا نکتہ ہے، اوہدے بارے ایہہ کس طرح پرعزم نیں، اوہی جان کے سلیکٹر تے سلیکٹڈ کنب رہے نیں۔ ایہہ سارا جگ جاندا ہے کہ جے یو آئی دا سیاسی بیانیہ تے نظریہ باقی دیاں ساریاں سیاسی پارٹیاں توں بالکل وکھرا ہے، پر اج اوہ بھٹو دے اس بیانیے نوں، اوہدا علم بلند کر کے ڈٹ کے کھڑے نیں۔ انس نورانی جو مولانا فضل الرحمان دے سیاسی تے مذہبی نظریات توں 180 ڈگری دے زاویے تے دوجے پاسے کھڑا ہے، پر اوہ وی ذوالفقار علی بھٹو دے اس بیانیے تے علم نوں چک کے اسی مولانا فضل الرحمان دے نال موڈھے نال موڈھا لا کے ڈٹ کے کھڑا ہے۔ جمعیت اہل حدیث جیہڑی مولانا انس تے مولانا فضل الرحمان توں بالکل مختلف نظریہ رکھدی اے، اوہناں دی پارٹی وی اس سول سپریمیسی والے بیانیے نوں لے کے اس علم نوں موڈھے نال موڈھا لا کے ڈٹ کے کھڑی اے۔ ایتھے اختر مینگل ہووے، عبدالمالک ہووے یا محمود خان اچکزئی یا ولی خان دے پتر دی پارٹی اے این پی ہووے، سوچ دے حوالے نال ایہہ سارے مذہبی پارٹیاں دے بالکل خلاف، یعنی اوہناں دے اپوزٹ کھڑے نیں، پر اس سول سپریمیسی دے حوالے نال اوہ اج اوہناں دے نال اک مٹھ نیں۔ پی پی ولوں زرداری صاحب دا ایہہ جملہ کہ اسیں جیل بھراں گے، دسدا ہے کہ مفاہمت وچ بے انت جھک جان والا زرداری وی اس معاملے دے وچ دھڑلے نال ساریاں دے نال اک جٹ ہے تے اوہ سول سپریمیسی دے حوالے نال کھڑک کے بول رہیا سی۔ نون لیگ جو کدے پیپلز پارٹی دی ازلی دشمن سی، اس دے قائد، نون لیگ دے سربراہ نواز شریف اس علم نوں تے اس حد تک بلند کر لیا کہ اوہ باقی ساریاں نالوں دو قدم اگے نکل گیا۔ اس دی دھی نے اس موقعے تے سب نوں حیران کر دتا۔ میرا بھی دل کرتا ہے کہ میں اپنے باپ کے نظریے کے لیے، جو پاکستان کو متحد رکھنے کا نظریہ ہے، جو پاکستان کے عوام کے ووٹ کو عزت دینے کا نظریہ ہے، اگر مجھے اپنے باپ سے اتنی محبت ہے، اس کے نظریے سے اتنی محبت ہے، اپنے ملک سے اتنی محبت ہے کہ اس کے لیے مجھے اپنی جان کا نذرانہ بھی دینا پڑا، تو میری نظر میں وہ ایک بہت حقیر نذرانہ۔ اندازہ لاؤ کہ جیہڑی پارٹی کسے زمانے دے وچ پیپلز پارٹی دیاں راہواں ڈک کے کھلوندی سی، اج اس دی نوجوان لیڈر اسی راہ دے اتے چلدے ہوئے جان تک وارن دی عزم دا اظہار کر رہی ہے۔ اس حوالے نال پی ڈی ایم وچ شامل ساریاں جماعتاں نوں زرداری صاحب اپنے انداز وچ سمجھا رہے نیں کہ پورے پاکستان کی سیاسی پارٹیاں ایک پیج پہ ہو جائیں، ایک سوچ پہ آ جائیں، مگر ایک دوسرے کو ہم مت بتائیں کہ ہم نے کیا کرنا ہے۔ کچھ ہم سے بھی سیکھ لو، کچھ ہماری بھی سن لو۔ ہو سکتا ہے میں نے یہ کام پہلے کیے ہوں۔ میں نے ایک جنرل کو پریزیڈنٹ ہوتے ہوئے اس کو مکھی کی طرح دودھ سے نکال دیا۔ تو آج بھی ہم، عمران خان کیا چیز ہے، نیازی کو ہم نکال سکتے ہیں، مگر ہمیں سوچ بدلنی ہوگی، ہم نے اپنا طریقہ بدلنا ہوگا، ہم نے جیلیں بھرنی ہوگی اور جیلیں بھرنے کے لیے ہم تیار ہیں۔ ہمیں کوئی مضائقہ نہیں ہے جیلوں میں جانے کے لیے۔ اس طرح جدوں گڑھی خدا بخش دے اس اسٹیج اتے پاکستان the history which پہلی وار سجن تے دشمن اک بن کے کھلوتے اور اس موقعے تے پیپلز پارٹی دے چیئرمین بلاول بھٹو زرداری نے خطاب کردے ہوئے کہیا کہ ساڈے وچ کوئی اختلاف نہیں۔ پی ڈی ایم کے ساتھ ہم نے اپنے تعلقات سمیٹ لیا ہے۔ ہم ایک ہو گئے ہیں، ہم ایک پیج پہ بھی ہے، ایک سٹیج پہ بھی ہے، اور انشاءاللہ تعالیٰ آپ کی مدد سے، آپ کی طاقت سے ہم ان کٹھ پتلیوں کو بھگائیں گے، ضرور بھگائیں گے۔ کل دے اس کامیاب جلسے اور ساریاں نے جس طریقے نال آپس وچ اتحاد دا مظاہرہ کیتا اور اس گل دی وضاحت کیتی کہ ساڈے اندر کسے قسم دا کوئی اختلاف نہیں، اس کر کے کہ ایہہ اتحاد ہی اک نقطے تے ہے اور اوہ نقطہ ہے سول سپریمیسی والا۔ اس اتحاد دے سامنے آن توں بعد اج جس طرح جرنیلاں دی نصب کیتی حکومت دے ڈھولچی گل چ ڈھول پا کے جد ڈھول وجان آئے، شبلی فراز جی نے وی شغل لایا تے فواد چوہدری صاحب نے مٹھی تان دی جرنیلی سُر گا کے سنائی تے فیصل واڈا صاحب نے جیویں جرنیلی طبلہ وجایا، اوہناں دے اس رولے چ لوکاں دے کن پھٹدے نظر آئے۔ تے اس طرح شبلی صاحب جیہڑے کل تک پی ڈی ایم وچ اختلافات دیاں قصے کہانیاں لوکاں نوں سناندے تھکدے نہیں سن، اوہناں نے آپ تسلیم کیتا، گواہی دتی کہ پی ڈی ایم کس طرح متحد ہے۔ ذوالفقار علی بھٹو کو تختہ دار تک پہنچانے میں سہولت کار بنے، آج وہ باہوں میں باہیں ڈال کے بیٹھے ہوئے ہیں۔ اس موقعے تے فواد چوہدری صاحب وی پچھے نہ رہے اور جنہاں نوں اوہ چور چور تے ڈاکو ڈاکو دی گردان لا کے شام سویرے جرنیلی راگ گاندے سن، اوہ اج ایہناں چوراں تے ڈاکوآں دے ترلے کردے نظر آئے۔ ہم گفتگو کرنا چاہتے ہیں، ہم گفتگو کے لیے تیار ہیں۔ ایہناں دی ایہہ حالت دسدی ہے کہ سرکار دے چھولے وک ہی نہیں رہے تے ایہناں دی ہٹی جیہڑی ہے اوہ بند ہون والی ہے۔ میرے ولوں اینا کجھ ہی، جیوندے رہے تے فیر ملاں گے۔ رب راکھا۔